اللہ واسطے دوستی کرنا، اللہ واسطے دشمنی رکھنا، اس کے متعلق حدیث مبارکہ دی روشنی دے اندر گفتگو ہوئی سی۔ سنن ابی داؤد دے اندر حدیث مبارکہ موجود ہے۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالی دے کچھ بندے نے نہ وہ نبی نے نہ وہ شہید نے۔ اللہ تبارک و تعالی دے کچھ بندے ایسے نے نہ انہاں دا شمار انبیاء وچ ہوندا ہے اور نہ شہداء وچ۔ خدا دے نزدیک انہاں دا ایسا مرتبہ ہوے گا کہ قیامت دے دن انبیاء اور شہداء انہاں دے اوتے غبط کریں گے۔ لوگوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماؤ یہ کون لوگ ہوں گے؟ یا رسول اللہ یہ کون لوگ ہون گے؟ فرمایا یہ وہ لوگ ہون گے جڑے محض رحمت الہی دی وجہ تو آپس دے اندر محبت رکھدے ہون گے، نہ انہاں دے آپس دے اندر رشتہ ہے اور نہ مال دا لینا دینا ہے۔ خدا دی قسم انہاں دے چہرے نور نے اور وہ خود نور دے نے۔ انہاں نوں نہ کوئی خوف ہوے گا جدوں لوگ خوف دے اندر ہون گے اور نہ اے او غمگین ہون گے جدوں دوسرے بندے غمگین ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے پھر آیات مبارکہ پڑھی، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، سن لو کہ بے شک اللہ دے ولیاں دے اوتے نہ کوئی خوف ہے اور نہ او غم کرن گے۔ یعنی جنہاں نے اللہ نو محبوب رکھیا اور اللہ نے انہاں نو محبوب رکھیا، قیامت دے دن لوگ خوف دے اندر مبتلا ہون گے لیکن اے بندے بے خوف ہون گے، لوگ غم دے اندر مبتلا ہون گے لیکن اے بندے جنہاں نے اللہ دی ذات دے نال محبت رکھی، اللہ دی رضا دی خاطر دنیا والیاں دے نال محبت رکھی، انہاں نو کسے قسم دا کوئی غم نہیں۔ اور میں ایمان دی چیزاں دے وچوں سب تو مضبوط اللہ تبارک و تعالی دے بارے موالات نے اور اللہ واسطے محبت کرنا اور اللہ واسطے بغض رکھنا۔ اللہ تبارک و تعالی دی ذات واسطے کسی دے نال محبت رکھنا اور اللہ تبارک و تعالی دی ذات واسطے کسی دے نال بغض رکھنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تانوں معلوم ہوئے کہ اللہ دے نزدیک سب تو زیادہ پسند کیڑا عمل ہے؟ کسی نے آکھیا کہ نماز، کسی نے آکھیا زکوٰۃ، کسی نے آکھیا جہاد۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا سب تو زیادہ اللہ نو پیارا اللہ واسطے دوستی کرنا ہے اور اللہ واسطے دشمنی رکھنا۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ دسو اللہ دے نزدیک سب تو پسندیدہ عمل کیڑا ہے؟ اللہ نو سب تو چوکھا پسند کیڑا عمل ہے؟ کسی صحابی نے آکھیا نماز پڑھ لینا، کسی نے آکھیا روزہ رکھ لینا، کسی نے آکھیا زکوٰۃ دے دینا، کسی نے آکھیا جہاد کر لینا۔ حضور نے ارشاد فرمایا سارے پسندیدہ نے لیکن سب تو زیادہ پسندیدہ ہے کہ اللہ دی رضا واسطے کون کسی دے نال محبت رکھدا ہے تے کون کسی دے نال بغض رکھدا ہے۔ آقا علیہ السلام دے غلام اج اس معاشرے دے اندر بھی اسی اپنی ذات واسطے بغض رکھنے ہیں اور اپنی ذات واسطے محبت رکھنے، جڑا سانو چنگا لگے اسی اس دے نال دوستی رکھنی ہے، جڑا سانو بیڑا لگے اسی اس دے نال بغض رکھنے ہیں، اگرچہ اس دے عقائد کفریہ کیوں نہ ہون، سانو چنگا لگ رہا ہونا اسی نے نہیں اے ساڈا سجن، اگرچہ وہ عالم دین ہے، حافظ قرآن ہے، جنہ مرضی چنگا ہے، سانو چنگا نہیں لگتا اسی انہوں چنگا نہیں سمجھا گے، لیکن حقیقت کے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ دی ذات واسطے جڑا اللہ تعالیٰ دے احکامات دے اوتے پورا پورا اترن والا ہے، جڑا اللہ اور اس کی رسول دی گل بات سنان والا ہے، جڑا اللہ تبارک و تعالیٰ دے احکام دی طرف تہاڈی رہنمائی کرن والا ہے، انہاں دی طرف تسی اپنی محبت رکھو۔ اور جڑے دین تو بیزار ہون والے نے، جڑے صحابہ دی شان دے اندر توہین کرن والے نے، جڑے اہل بیت دی شان دے اندر توہین کرن والے نے، انہاں نال اللہ دی رضا دی خاطر دشمنی رکھو کہ انہاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال اللہ نے جڑی قرآن کتاب بھیجی سی قرآن پاک اس دے وچوں عیب لبدے نے، فلہذا اے ساڈے دشمن اور جڑے اس دے اوتے عمل پیرا ہوندے نے اے ساڈے دوست نے۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جدوں کسی نے کسی دے نال اللہ واسطے محبت کیتی اس نے رب دا اکرام کیتا، یعنی رب دی عزت کیتی۔
اگر کسی شخص نے اللہ دی رضا دی خاطر کسی دے نال محبت کیتی انہیں رب تعالی دا اکرام کیتا. دو شخصاں نے اللہ تبارک و تعالی واسطے باہم محبت کیتی اور ایک مشرق دے اندر ہے اور دوسرا مغرب دے اندر. ایک شخص مشرق دے اندر ہے دوسرا مغرب دے اندر. مثال دے طور دے اوتے اسی ایتھے بیٹھے ہیں, اسی آنے ہیں جناب حضرت شیخ عبد القادر جیلانی علیہ رحمہ بڑے ہی اچھے بزرگ سن, ساڈی انہاں نال محبت ہے, عقیدہ تے اسی انہاں دا تائے دل تو ادب و احترام کرنے, اسی انہاں نال محبت رکھنے, حالانکہ وہ بہت ہی دور نے ساڈے کو, اس دنیا فانی تو پردہ کر کے اس دنیا فانی تو پردہ کر کے لیکن ساڈی محبت ہے. تے آقا علیہ الصلوۃ والسلام نے کی ارشاد فرمایا ایک مشرق دے اندر ہے تے دوسرا مغرب دے اندر ہے, قیامت دن اللہ تعالیٰ دونوں نو جمع کر دے گا اور فرمائے گا یہی ہوئے جس دے نال تیری محبت میری وجہ دی اس یہ ہوئی ہے نا جس دے نال تو میری وجہ دی محبت کردا سی. تو آدا سی کہ اللہ تبارک و تعالیٰ دے برگزیدہ بندے نے, اللہ تبارک و تعالیٰ نو راضی کرن والے نے, اللہ تبارک و تعالیٰ دا انہاں اُتے کرم ہویا ہے, اللہ تبارک و تعالیٰ دے پسندیدہ بزرگ نے, لہٰذا میں انہاں دے نال محبت رکھنا. اور میں اللہ تبارک و تعالیٰ قیامت دن انہاں دوواں نو ملائے گا اور فرمائے گا کہ اسے دے نال دنیا دے اندر محبت رکھتا سی. میرے دوستو آقا علیہ الصلوۃ والسلام نے غلامو لہٰذا نیک بزرگاں دی محبت اپنے دل دے اندر, صحابہ دی محبت اپنے دل دے اندر جماؤ, آقا علیہ الصلوۃ والسلام دی محبت اپنے دل, تاکہ جدو قیامت دا دن آئے گا نا وہ سخت لمحات ہون گے نا, اس دن اسی انہاں مقدس ہستیاں دے کول ہوواں گے اور اس مشکل گھڑی کولوں سانو بھی نجات مل جائے گی, اسی انہاں سختیاں کولوں بچ جاواں گے. فرمایا جنت دے اندر یاقوت دے ساتون نے اور انہاں اُتے زبرجد دے بلا خانے نے اور ایسے روشن نے جس طرح چمکدار ستارے. لوگوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انہاں دے اندر کون رہے گا, ایڈے سونے سونے محلات جو نے یہ کادے واسطے بنے نے, انہاں دے اندر کون لوگ رہن گے؟ میں او لوگ جڑے اللہ واسطے آپس دے اندر محبت رکھتے نے اور ایک جگہ بہندے نے, آپس دے اندر ملتے ہیں. ان لوگوں واسطے جڑے بہندے بھی اللہ تبارک و تعالیٰ دی رضا دی خاطر نے آ کے بہ جاندے نے کہ اللہ اور اس دے حبیب دیاں گلاں ہون گیاں, اللہ اور اس دے رسول دا تذکرہ ہوئے گا, بہ کے کوئی صحابہ دی گل سن لواں گے, کوئی صحابہ دی گل کر لواں گے, حضور دی آل دی گل کر لواں گے, آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھ لواں گے, اس نیت دے نال ملدے نے. فرمایا او لوگ جڑے نے نا اللہ تبارک و تعالی دے پسندیدہ بندے ہون گے اور وہی لوگ جنت دے اندر انہاں محلات دے اندر رہیں گے. وما علینا الا البلاغ.